نبی پاک دے غلاموں عاشق کہنا آسان ہے، عاشق بننا آسان ہے، بولو نا بننا آسان نہیں۔ آپ فرماندے نے ایک بی بی ہے، مدینے دے تاجدار دا نام سنیا، اللہ دے حبیب دا نام سنیا، ایمان والوں کی ایک ایسا مدینے دے وچ سونا ہے کہ جڑا پتنا نو کلمے پڑھا رہا ہے، سبحان اللہ، ایسا سونا ہے جڑا درختاں نو کلمے پڑھا رہا ہے۔ ایمان والوں کوئی کسی واسطے اپنا گھر بار نہیں چھڑدا۔ آپ فرماندے نے کہ اس بی بی نے اپنا گھر بار چھڈیا، مال و دولت والی سارا دولت بھی چھڑ دیتی، مال بھی چھڑ دیتا، ایک جوان بچائے اس بچے نو لے کے بارگاہ رسالت وچ آ گئی۔ اللہ دے نبی دی زلفاں نو ویکھیا، رسول کائنات دے چہرہ مبارک نو ویکھیا، عرض کیتی کملی والیا میں تیرے زلفاں دی قیدی ہو گئی ہوں، آقا میں تیرا نام سن کے تیری مرید ہو گئی ہوں، کملی والیا میں تے دولت بھی چھڈ آئی ہوں، رشتہ دار بھی چھڈ آئی ہوں، میں اپنا مال بھی چھڈ کے آ گئی، سونیا میں تیری درے دولت تے آ گئی ہوں۔ ایمان والوں توجہ کرو، کہندی کملی والیا میں تے تیرا نام سن سن کے تیری مرید ہو گئی، سبحان اللہ، تیری مرید ہو گئی۔ اللہ دے نبی نو کہن لگی سونیا یا رسول اللہ میرے بچے نو اپنی غلامی چ قبول کرو، میرا بچہ آپ دی غلامی کرے گا لیکن میں فاطمہ الزہرا دی غلامی کراں گی، میں فاطمہ الزہرا دی غلامی کراں گی، بی بی عائشہ پاک دے برتن دھویا کراں گی، میں جناب فاطمہ الزہرا دے گھر دے وچ جھاڑو پھیراں گی، سرکار میرے نوکری چ قبول کر لو، بولو نوکری چ یا رسول اللہ جی میں نوکری چ قبول کر لو۔ مدینے دے تاجدار نے او دے بچے نو اپنے صحابہ کرام چ رکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں او دے بچے نو اپنے صحابہ کرام چ رکھیا، اور رسول کائنات نے اس عورت نو جناب فاطمہ الزہرا دی غلامی وچ قبول کر لیا، سبحان اللہ، اور عورت نو غلامی چ قبول کر لیا۔ بے شک آپ فرماندے نے کہ عورت نو جناب فاطمہ الزہرا دی غلامی وچ قبول کیتا، زندگی گزر رہی ہے، ایمان والوں صبح شام جناب فاطمہ الزہرا دے چہرے دی زیارت کر دے، سبحان اللہ، آقا کریم نے او دے بچے نو اپنے صحابہ کرام دی غلامی وچ قبول کیتا ہے۔ ایمان والوں ایک دن ایسا دن آیا کہ وہ بچہ اتنی شان والا ہے، رسول کائنات دے چہرے دی زیارت کردا ہے، نبی پاک دے غلاموں ایک دن ایسا آیا کہ ایمان والوں بیمار ہو گیا، صحابہ اکرام نے دیکھا کہ جدو بیماری دی حالت وچ آیا تو دی روح پرواز کر گئی، جان نکل گئی، بچہ فوت ہو گیا۔ ایمان والو اللہ دے نبی نو پتہ چلیا مائی دا بچہ فوت ہو گیا ہے، رسول کائنات تشریف لے کے آئے، اللہ دے نبی نے بچے نو ویکھیا اے تے او بچہ ہے کہ دی ماں اپنا گھر بار چھڈ کے مال چھڈ کے رشتے دار چھڈ کے میری غلامی وچ آئی ہے۔ ایمان والو اللہ دے نبی نے بچے نو ویکھیا، حضور نے فرمایا انج کرو اے دے کفن دفن دا اہتمام کرو، اے دا جنازہ بھی میں پڑھانا ہے۔ ایمان والو توجہ کرو، پہلے تے کل حضور نے اتنی فرما دیتی، پھر سرکار دے خیال بدل گئے، پھر اللہ دے نبی نے فرمایا نہیں نہیں انہوں ہلے غسل نہ دینا، رسول کائنات نے فرمایا جاؤ اے دی ماں نو جا کے دس دیا تیرا بچہ فوت ہو گیا ہے۔ جب ماں دے کول پیغام گیا ماں روتی روتی آ گئی، ایمان والو اللہ دی بارگاہ چ رو کے کہہ دیے ربا ماما دا تے ایک دن دا پتر بھی جوان ہوتا ہے۔ بے شک اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، لالا ماں دا ایک دن دا پتر بھی جوان ہوتا ہے، اے ماما نو پتا ہے راتا ماما کی میں قربان کر دیندیاں نے، سارا جگ سو جائے بچہ روے ماں نہیں سوندی، اے ماما
اپنی اولاداں دی خاطر لوگاں دے برتن بھی دھوندیاں نے اولاداں دی خاطر محنت بھی کردیاں نے اپنا سکون قربان کر دیندیاں نے پھر بھی ماواں نوں سکون نصیباں دے نال ملدا ہے بے شک سکون نصیباں دے نال نصیباں دے نال ملدا ہے توجہ کرو اس بی بی دی تی آخری دولت ہی ہوئے سکون رسول کائنات دی بارگاہ دی وچ ایمان والوں سرکار دی غلامی چی پیش کر دیتا آکے کہنے لگی ایمان والوں بچے نو دیکھا کہ بچہ فوت ہو گیا ہے سینے تی ہاتھ رکھ کے رون لگی مولا یا اللہ میں نو شکوا نہیں سونیا کلو نفس ذائقہ الموت موت دا ذائقہ تی جان نہیں چکھنا ہے لیکن مولا کائنات یا رب کائنات تیری چیزیں واپس بلا لی لیکن یا رب کریم میرا بچہ تیرے نبی دی غلامی چی آیا ہے میں تیرے نبی دی غلامی چی آیا یا اللہ میرا بچہ مر گیا ہے اگر میں واپس اپنے قبیلے چے جاواں گی لوگوں نے کہنا کملی والے دا کلمہ پڑھیا بچہ دے کے آ گئی کملی والے دا کلمہ پڑھیا یہ دا بچہ مر گیا ہے یا رب کائنات میرا تیری ساتھ نو لگدا ہے یا رب کریم میں جا مولا میرا بچہ فوت ہو گیا ہے لیکن یا رب کائنات لوگ تیرے محبوب کو کلا کرنگے تیرے محبوب بدلے کلا کرنگے ماں نے سر سجدے وچ رکھیا رب کعبہ دی قسم ایسا کرم ہویا بی بی دا کلمہ بچہ کلمہ پڑھدا زندہ ہو گیا ہے بیوی دا بچہ کلمہ پڑھدا زندہ ہو گیا اچھی بولو کلمہ پڑھدا زندہ ہو گیا ہے نبی پاک علیہ السلام دے غلاموں یہ ہے میرے مصطفیٰ دی غلامی سانو منگنا نہیں ہوندا پر لجپالا نو دینا ہوندا ہے منگتے صحیح سونے دی بارگاہ دے وچ سوال کرتے صحیح او جیڑا آگے در کے نہ خالی موڑ دے او تے منگتیاں نو کر شہر شاہ چھوڑ دے نبی پاک علیہ السلام دے غلاموں آپ عاشق لکھ دے نے کہ او عاشق سرکار دا جس نو مصطفیٰ دا واسطہ دے کے زندگی ملی ایمان والو سیدنا ابو بکر دے زمانے وچ بھی زندہ رہا فاروق اعظم دے زمانے وچ بھی وہ بچہ زندہ رہا ماں بھی فوت ہو گئی لیکن رب نے دی طویل لمبی عمر لکھ دی تھی ایمان والو اے ہے میرے مصطفیٰ دی غلامی اے ہے میرے شہنشاہ دی غلامی اس محبوب دی نوکری ادا کر کے